السلام علیکم، میں علی اصغر تاج۔ مینوں امید ہے میرے سب دوست خیر و عافیت دے نال ہون گے۔ پیارے دوستو، جیویں کہ تہانوں پتہ ہے کہ میں سولر سسٹم، سولر پینل دے اتے، انورٹر دے اتے مختلف ٹائم مختلف جیہڑیاں ویڈیوز نیں اوہ بنا کے تے تہاڈے دوستاں دے نال شیئر کردا رہنا واں۔ پیارے دوستو، اج دی جیہڑی ویڈیو ہے میری، ایہہ وی سولر پینل دے یا سولر سسٹم دے حوالے نال ہی ہے، کیونکہ اک تے میں جس ویلے ویڈیو بنانا واں اور یوٹیوب دے اتے شیئر کرنا واں تے میں اپنا نمبر وی نال شیئر کیتا ہوندا ہے، اور بہت سارے جیہڑے لوک نیں اوہ میرے کولوں سولر پینل دے متعلق، سولر سسٹم دے متعلق، انورٹر دے متعلق جیہڑے سوالات نیں اوہ میرے کول پچھدے رہندے نیں۔ بہت سارے لوک جیہڑے نیں، کیونکہ میں حالے تک صرف 3 KW دا جیہڑا سسٹم ہے، 3 KW دا جیہڑا انورٹر ہے، اوہی حالے تک میں اسمبل کیتا ہے اور میں اوہدے متعلق ہی میں زیادہ گل کرنا واں۔ دوست جیہڑے نیں اوہ میرے کول اکثر طور تے پچھدے نیں کہ جیہڑا 3 KW دا جیہڑا سسٹم ہے، ایہدے وچ سانوں کنے پینل جیہڑے نیں انسٹال کرنے چاہیدے نیں۔ تے اوہدے واسطے عرض ایہہ وے کہ اگر تسی 555 what they یا 580 what they لاندے ہو تے کم از کم تہانوں چھیاں پینلاں نال وی تہاڈا کم چل جائے گا۔ لیکن اگر تسی ست یا اٹھ پینل لاندے ہو تے فیر صحیح طریقے نال جیہڑا لوڈ ہے نا، اوہدے توں تسی مستفید ہو سکدے ہو۔ نمبر 1۔ نمبر 2، فیر جیہڑے دوست نیں اوہناں دا سوال ایہہ ہوندا ہے کہ جیہڑا اسی اگر 3 KW دا جیہڑا سسٹم لانے آں، ایہدے اتے تقریباً سانوں جیہڑا گھر دا لوڈ کنا ہے جیہڑا ایہہ چل سکدا ہے۔ اکثر طور تے جیہڑے لوک سوال کردے نیں، اوہ ایہہ کردے نیں، ساڈے گھر دے وچ اک فریج ہے، اک پانی والا پمپ ہے یا پنج چھ جیہڑے پکھے نیں اوہ اسی چلانے ہوندے نیں، اور نارمل جیہڑے گھر نیں اوہناں دے وچ ہوندیاں وی ایہی چیزاں نیں۔ لیکن اوہناں دے نال میں اک بڑا اک کامن جیہا جواب دینا واں کہ ساڈا جیہڑا اسی 3 KW دا لانے آں اور اٹھاں پلیٹاں نال یا ستاں پلیٹاں دے نال، تے اوہدے اتے کم از کم جیہڑا ہیگا نا، اوہ تسی 2000 what جیہڑا لوڈ ہے نا، اوہ تسی پا سکدے ہو۔ 2000 what جیہڑا لوڈ ہے، اوہدا ہن تسی خود اندازہ لا لوو، کیونکہ جیہڑا تہاڈا واٹر پمپ ہوندا ہے، واٹر پمپ اگر بعض گھر ایسے ہوندے نیں جنہاں دے گھر دے وچ 2 HP دا لگا ہوندا ہے، اور 2 HP توں مراد زیادہ تر اوہ جیہڑے واٹر پمپ ہوندے نیں جنہاں دے نال ڈبل امپیلر ہوندا ہے، اور جیہڑا سنگل امپیلر ہوندا ہے اوہ 1 HP دا ہوندا ہے، اور 746 what the تقریباً 1 HP ہوندا ہے۔ اور اس توں علاوہ جیہڑے پکھے ہوندے نیں، اک جیہڑا پکھا ہوندا ہے تقریباً 100 what the ہوندا ہے۔ اسے طرح جیہڑی فریج ہوندی ہے، اوہ 100 توں 150 what the ہوندی ہے۔ اگے تسی خود اندازہ لا لو، اگر تسی 3 KW دا اٹھاں پلیٹاں دے نال اک سسٹم اپنے گھر دے وچ انسٹال کردے ہو تے تہانوں 2200 توں لے کے 2400 تک what جیہڑے نیں اوہ ملدے نیں، اور اپنے گھر دا جیہڑا لوڈ ہے اوہ تسی میژر کر لوو۔ اوہدے وچ ایہہ ہیگا کہ جس ویلے گھر دے وچ اسی اک سسٹم لگوانے آں، بعض دفعہ اس طرح ہوندا ہے کہ ساڈا اک ہی لوڈ جیہڑا ہے اوہ 2000 what the ہوندا ہے، تے فیر اسی بعض دفعہ اوہدی ایڈجسٹمنٹ اس طریقے نال کرنی ہوندی ہے کہ مثال دے طور تے تسی جس وقت پانی والا پمپ چلانا ہے، کیونکہ پانی والا پمپ اک ایسی چیز ہے کہ جیہڑا تسی ساری دیہاڑی نہیں چلانا ہوندا۔ میکسیمم تسی دیہاڑی دے وچ 10 توں 15 منٹ چلانا ہوندا ہے۔ 10 توں 15 منٹ جیہڑے اوہ ہیگے نیں، اس ٹائم دے وچ تسی گھر دی دوسری چیز کوئی وی نہ چلاؤ، یا تسی اس طرح وی کر سکدے ہو کہ جیہڑا پمپ ہے، تہاڈا واٹر پمپ ہے، اوہنوں تسی واپڈا دے اتے چلا لوو۔ اوہ جیہڑا تہاڈا آلموسٹ جیہڑا تہاڈا دوسرا سسٹم ہیگا ہے، مثال دے طور تے تہاڈا فریج ہیگا ہے، تہاڈے پکھے ہیگے نیں، اوہ سارے دے سارے جیہڑا نا اوہ تسی اک ٹائم دے اتے چلا سکدے ہو، ایون کہ تسی استری وی چلا سکدے ہو۔ اور اس توں علاوہ اگر تہاڈے پکھے زیادہ نہیں ہیگے، تہاڈے دو تن پکھے نیں، اک فریج ہے، تے تسی نال اک چھوٹا موٹا AC وی چلا سکدے ہو 1 ٹن دا۔ اگر AC تہاڈا انورٹر ہووے تے زیادہ بہتر ہے، اگر انورٹر نہ ہووے تے دوسرا جیہڑا AC اوہ وی تسی 1 ٹن دا ایہدے اتے چلا سکدے ہو۔ اور اس توں علاوہ ایہہ ہیگا کہ جس ویلے تسی اپنے گھر دے وچ سسٹم لگوا لیندے ہو تے فیر زیادہ توں زیادہ جیہڑی جانکاری ہے اوہدے متعلق، اوہنوں آپریٹ کرن دے متعلق اوہ تہاڈے کول ہونی چاہیدی ہے۔ پیارے دوستو، ایہہ مختلف ٹائم دے وچ میں مختلف جیہڑیاں چھوٹیاں چھوٹیاں ویڈیوز نیں، میں ایہہ تہاڈے نال بنا کے شیئر کردا رہندا واں، اور اپنا جیہڑا نمبر ہے اوہ وی میں تہاڈے نال شیئر کیتا ہوندا ہے۔ مختلف جیہڑے لوک نیں اوہ مینوں ٹیلی فون کردے رہندے نیں اور میرے کول جیہڑے سوالات نیں یا معلومات نیں اوہ میرے کول حاصل کردے رہندے نیں، اور جنی وی میرے کول معلومات ہوندی ہے، میں کوشش کردا رہندا واں اوہناں نوں جیہڑی اوہ معلومات میں فراہم کردا رہواں۔ نویں ویڈیو تک علی اصغر تاج نوں اجازت دیو۔ انشاءاللہ فیر کسے ویڈیو دے نال تہاڈی خدمت وچ حاضر ہوواں گا۔ السلام علیکم۔